یا عباس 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 خاموش ہے فضا رک گئے سب دے کعبے دی چھت تے عباس ہے کھڑا کیتی علی دے چل خطبے دی ابتدا کھا گئے عباس کو لوگ پابندیاں بھیڑ برا دیاں بدھے ہوئے احرام توڑ حج کو عمرے چ تبدیل کر غازی تو دیکھتا سہی حرم کعبہ چ لوگ ہن احرام چ خنجر لکا کے آ گئے غازی میں نہیں چاہتا میں دے خون دے نال حرم کعبہ دیاں دیوار رنگی نوئن امام ہو کے حکم نے نا میریاں بھائیاں دے محمل تیار کر ادب دے ہاتھ جوڑ کے آ دے میں جاندا میں کو جنگ دی اجازت نہیں ملنی آدائیو کو جا ساری زندگی وچ اج پہلی واری خطبے دی اجازت دے میں نہ لوگاں کو دسا کہندے تو کعبہ پہ چھڑوے میں صاحب کتاب خطیب الکعبہ پہلی جلد 45ویں صفحے تے لکھائے مل پئیے سجازت کعبے دے مالک دے بچڑے دے قدم خانے کعبہ دی چھت تے آئیں ہاتھ چلا میں پاسے نال 23 سالاں دا سجادے سامنے مقام ابراہیم دی ٹیک تے مالک کے حرمت کعبہ مولا حسین کھڑے عرض و سما تے سکوت تاری ہے پرندیاں دیاں پروازاں رکیاں ہوئیں سامنے حاجیاں دے روپ دے وچ امام حسین دے قاتل آئے کھڑن مولا عباس خطبے دی ابتدا فرمائیے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی شرف ھذا اشارہ بیادہ الی بیت اللہ بے قدوم ابھی ہے اشارہ الی الامام الحسین علیہ السلام من کانا بالامس بیتن اصبح قبلا ہکھت نال کعبے دو اشارہ کر کے دوجے ہتھ نال مولا حسین دے پاس اشارہ کر کے فضل دا بابا فرمیندا ہے بے شک جند بابے ایو حلقہ پر
الفجر اتسدونا طريق البيت الامام البرر من هو حق به من سائر البريا ومن هو ادنى به بلولا حكم الله الجلية واسراره العلية واختباره البرية لتار البيت اليه قبل ان يمشي لديه روك فضل دبابا دي شروع ہے فرمین الوقت استلم الناس الحجر والحجر يستلم يديه مولا حسین دے پاسے دیکھ کے آدن سب چم دن حجر اسود کو حجر اسود ایدے ہتھ چم دائے اللہ اکبر اللمان والحفیظ مولا عباس خانہ خدا دی چھت سوارے عرض و سماعت نگاہ فرمائیے فضل دے بابے ظالمہ دے پاسے دیکھ کے مولا عباس رو کے کیڑا وین کی تھے ہائے ہات فنظرو سمنظرو فی من شارب الخمرے ومن صاحب الحوض والكوثر وفي من في بيت الغواني السكران ومن في بيت الوحي والقرآن وفي من في بيت اللهوات والدنسات وفي بيت التطهير والآيات فضل دا بابا لوگا دے پاسے دیکھ کے کھڑا دے کت مالک غازے کو سردہ کت نجیس شرابی شام والا کائنات حیرانے فضل دا بابا فرمے دا وَأَنْتُمْ قَقَاتُمْ فِي الْغَلَطَةِ الَّتِي وَقَعَتْ فِيهَا قُرَيْشَ لِأَنَّهُمْ عَرَادُوا قَتَلَ رَسُولِ اللَّهِ وَأَنْتُمْ تُرِيدُونَ قَتَلَ ابْنِ بِنْتِ نَبِيِّكُمْ وَلَمْ يُمْكِنْ لَهُمْ ذَلِكَ مَا دَامَ أَمِيرَ الْمُؤْمِنِينَ حَيًّا وَكَيْفَ يُمْكِنُ لَكُمْ قتل ابی عبداللہ الحسین ما دم تو حیان سلیلا جو پاک امیر دی زندگی وچ نہیں ممکن قتل پیغمبر دا
فرمینن ولو لم تکن مشیت مولایا مجبولتن من مشیت الرحمن لوقعت علیکم کالصقر الغضبان علی عصافیر الطیران اتخوفون قوما یلعبون بالموت فی طفولتهم فکیف الحال فی رجولیتهم مولا اینا دے پاسے دیکھ کے فرمینن تو سجان دے ہور جویں بچپن وچ میں نال قضا دیکھے دیا ہم ملے ازان دا این شباب دے وچ صدق ونیا اکھی فضل دے بابے دیاں وسدیاں کھڑیاں سامنے غریب کربلا کھڑا رولا اے آواز بہنی تئی پئی ویندی اے تطہیر دیاں پلیاں جان دیاں خطبہ مقصی سامکہ چھوڑ دے ہونا اے آدین تاریخاں فضل دا بابا رو کے آدھا گڑا لا بلغ اللہ مداکم و بدر عمارکم و اولادکم و لانت اللہ علیکم و علا اجدادکم مقدہ پائے خطبہ مولا دی حالت کے